جی، اسیں چلے آں ٹوبہ ٹیک سنگھ، چک نمبر 319، گاف بے یا جیم بے جو وی اے، تے فیصل آباد توں عبداللہ کالونی چلے آں۔ میں، فاطمہ زینب، خدیجہ حسین، محمد حسن زیدان، اسیں سارے چلے آں جی۔ چک نمبر 319، ٹوبہ ٹیک سنگھ، میں، محمد حسن زیدان، خدیجہ زینب اور فاطمہ۔ تے دیکھدے رہو لہندا پنجاب، سوہنا پنجاب۔ تے تہانوں سفر چ اگے ویڈیو دکھاواں گے تے تہانوں اپنا پنجاب دکھاواں گے۔ تے دیکھدے رہو، اسیں وایا گوجرہ جانا، وایا جہانگیر موڑ۔ انشاءاللہ پہنچ کے تہانوں فیر مزید اپڈیٹ کراں گے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جداں کہ تسیں جاندے ہو، اسیں گھروں نکل پئے آں، ٹوبے جا رہے آں، چک نمبر 319 تے، تے گوہ دا پٹرول پمپ بائی پاس توں پٹرول پوایا تے سمندری روڈ دے اپر تر پئے آں۔ تے میرے پیر و مرشد سرکار حضرت ابو انیس محمد برکت علی لدھیانوی دا دربار شریف آ گیا۔ اصحاب صفہ دا مینار وی تسیں دیکھ لیا۔ اصحاب صفہ دا مینار جتھے اصحاب صفہ دے نام کندہ وا۔ سمندری روڈ دے اپر رواں دواں، اسیں جہانگیر موڑ توں جا کے گوجرے ول نوں مڑ پینا۔ اسیں فیصل آباد توں چک نمبر 319، جیم بے، ٹوبہ ٹیک سنگھ جا رہے آں اپنی بھین دے گھر۔ اتوار دا دن آ، نال میریاں دھیاں تے نال میرا بھانجا حسن زیدان۔ تے رستے چ سورہ مزمل دی تلاوت وی میں کر رہیا سی، تسیں دیکھ رہے ہو سورہ مزمل شریف دی۔ تے ہن اسیں تقریباً کہہ لو جہانگیر موڑ دے کول آ چکے آں۔ سدھا روڈ سمندری نوں چل جانا تے ایتھوں اسیں گوجرے ول نوں پے جانا۔ آہ دیکھو جی، ایہہ اسیں جہانگیر موڑ تے گوجرے بائی پاس دے اپر پے گئے۔ ایس بائی پاس دے اپر مختلف پنڈ آندے، گوجرہ جے دیکھ لیا 32 کلومیٹر آ۔ مختلف پنڈ آندے، ویلا آندا وا، ناگاں آندیاں وا، چھمہ آندا وا، گوکھووال آندا وا، کالا 75 آندا، مختلف پنڈ سجے کھبے چلدے آ۔ ڈچکوٹ the area کہلاندا، کارپٹ روڈ آ، شہباز گل نے بنایا سی، سابقہ مشیر، پرائم منسٹر، وزیر اعلیٰ پنجاب۔ تے رستے چ بڑا وڈا پنڈ جلندھر وی آنا۔ تے ترے چلو ساڈے نال نال، ساڈی دھرتی پنجاب دے نظارے لیندے چلو۔ آہ جلندھر پل دے اپر اسیں آ گئے آں جی۔ تے سدھا جلندھر پنڈ نوں جا وڑدا تاں کھبے بنے اسیں پے گئے آں۔ تے ہن اسیں ٹاپو ٹاپ جا رہے آں گوجرے ول نوں۔ ساڈے نال نظارے لیندے چلو۔ ایہہ چیک پوسٹ آ گئی 1122 دی۔ کنکاں دیاں فصلاں نوں دیکھ لیا، پکیاں ہوئیاں، واڈھیاں وی پئیاں نال نال، تسیں دیکھدے پئے ہو۔ روڈ ماڑا ٹٹا اے ایتھوں، گوجرے دے قریب پہنچ چلے آں اسیں۔ کلی پنڈ دے وچ آ گئے اسیں۔ کوہلی لکھیا، پتہ نئیں کلی جو وی اے جی۔ اسیں تقریباً گوجرے پہنچ گئے جی۔ آہ گوجرے پہنچ گئے جی اسیں۔ سامنے گوجرے دا قبرستان آ جی۔ ایتھوں اسیں گوجرہ ٹوبہ بائی پاس تے پے جانا۔ گوجرہ ٹوبے بائی پاس توں اسیں سدھا فیر اگے ٹوبہ گوجرہ روڈ دے اپر پے جانا۔ تے ساڈے نال ترے چلو تے لیندے چلو نظارے دھرتی پنجاب دے۔ آہ فروٹ لے رہے آں کیونکہ بھیناں گھر کہندے جانا چاہیدا، خالی ہتھ نئیں جانا چاہیدا۔ اس لئی فروٹ بڑا مہنگا اے، 410 روپے کلو سیب دتے آ تے 100 روپے کلو تقریباً خربوزہ دتا۔ تے جدوں دی ایہہ امپورٹڈ حکومت آئی اے، امپورٹڈ حکومت نامنظور، رجیم چینج جدوں دا ہویا وا، تباہی لتھ گئی ساڈی اکانومی دی۔ ساڈے پاکستان دا بیڑا غرق کرتا شہباز شریف خاندان، نواز شریف خاندان، آصف علی زرداری نے۔ تباہی لاتی، غربت ہر بنے پھیل گئی اے۔ بابے دے بڑے منت ترلے کیتے، بابے نے ساڈی کوئی گل نہ سنی۔ ٹوبہ گوجرہ بائی پاس دے اپر اسیں پھردے پئے آں جی۔ آہ پھاٹک آ گیا، کراس وج گیا، اسیں ٹوبے گوجرے روڈ دے اپر پے گئے۔ NLC دا ٹرالا ساڈے لاگوں لنگھیا۔ ہن اسیں آ گئے جی 88 پھاٹک جانیوالا سٹیشن دے علاقے چ آ گئے جی۔ ایتھوں چک نمبر 319 تھوڑا جیہا رہ گیا۔ چک نمبر 319 جیم بے دے اسیں باہرلے بنے راہ تے پے گئے آں۔ تے ہن میرے بھین دا گھر، میرے بھانجے بھانجیاں دا گھر آن والا۔ تے تہانوں لے کے چلدے آں، گھر دکھاندے آں۔ پنڈ دے باہرلا بنا جی۔ لو جی، اسیں اپڑ گئے آں اپنی بھین دے گھر۔ آہ گھر وا جی۔ زینب نکل کے بھج گئی اگے، ایہنے جا کے بوہا کھڑکانا شروع کرتا۔ فاطمہ تے خدیجہ پچھے، حسن، علی آ گیا، میرا بھانجا علی احمد آ گیا۔ دروازہ کھل گیا، بوہا کھل گیا۔ چوہان گجراں دا گھر اے جی، علی احمد چوہان، عبدالہادی چوہان، ایہناں دے ابو دا ناں چوہدری زاہد چوہان۔ ایہہ بیٹھک اوہناں دی جی۔ ایتھے اسیں ذکر وی کیتا، کیونکہ جتھے اللہ دا ذکر ہووے، اوتھے اللہ دیاں رحمتاں نازل ہوندیاں۔ ذکر دی اک مجلس 20 لکھ بری مجلساں دا کفارہ۔ سيدنا كريم صلى الله عليه وسلم، سيدنا كريم صلى الله عليه وسلم، سيدنا كريم صلى الله عليه وسلم، سيدنا كريم الله عليه وسلم، سيدنا كريم صلى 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 الله عليه وسلم۔ دیکھدے رہو لہندا پنجاب تے سوہنا پنجاب۔